شکر اللہ دا، موبائل میرا چل پیا اے۔ چپ کر، چپ کر۔ اک اوپر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ یونٹ ہے نا؟ 173 یونٹ ساڈے سڑے آ تے جیہدے چوں اوہناں نے 6219 روپے جیہڑے نا ایہناں نے بل بھیجیا وا۔ تے بل ایہناں نے ذاتی نال زیادہ بھیجیا وا۔ تے ہن نا اوہناں دے دفتر لے کے جاندے آں، واپڈا دے دفتر، تے اوتھے جا کے کہندے آں کہ بل جیہڑا اینا زیادہ کیوں آ۔ لو جی، ایہہ لو بل پھڑو۔ ہاں جی، کی بنیا بل؟ اوہناں نے گولی دتی اے، تب تینوں پتہ سرکاری محکمے گولی دیندے نیں بندے نوں، شریف بندے نوں تاں اوہناں گولی دینی ہوندی اے، اور گولی ایسی دیندے نیں کہ پورے 6 مہینے بندے نوں ہوش نہیں آندی۔ اچھا۔ ہاں، اوہ کہندے نیں جی کہ بجلی the rate ودھ گیا اے۔ اچھا۔ اگے 22 سی تے ہن 25 روپے یونٹ ہو گیا۔ میں کہیا تسی 25 روپے وی اگر ضرب دیو نا، ہاں۔ 179 یونٹ تے اینے بل نہیں بندا۔ اچھا۔ تے اگوں کہانی سنا دتی کہ جی 6 مہینے تہاڈے ریٹ اوہی لگنا، 6 مہینے توں بعد جیہڑے جیہڑے یونٹ 200 تھلے ہونے نا، اوہناں دا جیہڑا نا ریٹ گھٹ جائے گا۔ یعنی کہ گولی دے دتی اوہناں نے، کیویں مینوں اوہناں مطمئن کر کے بھیج دتا۔ میں چپ کر کے آ گیا۔ فیر ہن میں اوتھے کی کردا وچارا، غریب بندے دی کوئی ہے حالات زندگی کوئی۔ ڈاڈھا تو ہے تو اگلا جھڑک لیندا۔ چلو، رکھ دے پر ہن بھراں گے ایہنوں۔ کنے دن رہ گئے؟ آخری تاریخ ویکھ کیہڑی اے؟ آخری ڈیٹ ایہدی 1 نومبر۔ 1 نومبر اے۔ لو جی، امی نا ڈبہ لے کے آ گئی اے تے امی روز کہندے آ کہ میرے ڈبے نوں نا ایتھوں مٹھ لوا کے دیو، میرے کول ایداں پھڑیا نہیں جاندا، ہتھوں نا سلپ ہو کے ڈگ جاندا، ڈڈ ڈل جاندا۔ تے ایتھوں مٹھ لگی ہوگی نا، فیر ایتھوں بندہ پھڑ لیندا قابو کر کے۔ ہن ایہدا لے کے چلدے آں بازار، ایہدے تے میں مٹھ لواواں گی تے ایہنوں وی ٹانکا لوانا، کیونکہ ایہدے وی نا ایتھے ٹٹا ہویا وا دیسی جی، اوتھوں ٹانکا لوا کے۔ روٹی والا چمٹا تہانوں پتہ اسی نواں لیا سی، اوپروں اوہ صحیح نہیں سیگا، اسی واپس کر دتا۔ ہن ایہہ جیہڑا چمٹا نا، ایہدے نال دا مضبوط نہیں ملیا، تے ہن ایہنوں وی اسی تھوڑا ٹانکا لوا کے تے ایہنوں دوبارہ استعمال کراں گے، ہجے ہور چلے گا۔ امی، تسی نا کنڈی لا لئی اے تے اسی نا ڈبے نوں مٹھ جی نا لوا لیائیے۔ تسی نکلو، میں کنڈی لا لینی۔ ایہدی اس جگہ تے نہیں مٹھ لانی، سائیڈ بھاویں چینج کر دیو۔ اسی لا کے نہیں دینی، اسی تاں بنا دینی۔ اچھا، تے لگوانی کیہدے کول اے؟ لگوانی تسی اوہناں کول۔ اوہناں کول ہی؟ اوہناں کول ہوندی نہیں؟ اوہناں پتہ نہیں۔ اوہ اوہناں دکان ہور دسی، اوہ کہندے اسی تہانوں مٹھ بنا دینے آں تے تسی اوتھوں لوا لو۔ میں کہیا اوتھوں جا کے مٹھ پتہ کر لینے آں، اگر مل گئی تے لوا لواں گے، نہ ملی تے فیر ایتھوں آ کے مٹھ بنوا کے ویلڈ کروا لواں گے، ٹھیک اے؟ چمٹے نوں وی ویلڈ کر دیا جے، تھوڑا ٹانکا لا دے، اوہ کر دے، باقی میں مٹھ تہانوں بنوا دینا، تسی لا دیو۔ آہ لے، مٹھ بن گئی جی۔ الحمدللہ جی، اج فیر چھلیاں لے ٹھیلے تے آئے آں تے چھلیاں لے کے جاواں گے تے چھلیاں جیہڑیاں بھن ہو رہیاں وا۔ امی، السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہن اس طرح کرو امی۔ جیہڑی نائیاں والی کولی سی نا، میں اک وڈی کولی چک رہی۔ چوری۔ نہیں، چوری، اللہ معافی دے۔ ایہہ 40 روپیاں دی آ ملی اے، 50 روپیاں دی، سوری۔ صحیح اے۔ میں کہیا میں سالن پا کے کھانا ایہنوں۔ ہاں۔ ہن اس طرح کرو امی، اپنے سوہنے تے پیارے تے خوبصورت تے برکتاں والے ہتھاں نال پانی پلاؤ۔ ہاں۔ لو جی، برتن وی ٹھیک ہو گیا الحمدللہ۔ تے مٹھ وی لگا لیا۔ گھر آ گئے آں تے آہ وی چیز ویلڈ کرا لئی اے۔ ایہہ اوہناں نے پانی پا کے چیک کر کے دتا اے۔ ہاں۔ ایہہ پتیلی پتل دی۔ ویلڈ ہو گئی اے۔ ہن ایہہ کہ استعمال دے وچ اگے استعمال وچ اسی کیتی سی۔ اک کم رہ گیا ایہدا بس۔ کی؟ اوہ کلی کران والا۔ کلی کران والا پتہ کراں گے۔ کیوں مینوں اینا دھوتا اے، چمکیا ہی نہیں۔ چمک جائے گی، پھڑ۔ تے دوسرے نمبر تے سی آہ جیہڑا اپنا چمٹا نا روٹی والا، ایہہ ہن ایتھے ٹانکا لوا لیا ایدھرلی سائیڈ توں۔ تے ہن دھوویں گے نا، صاف ہو جائے گا۔ ایہہ ہن نہیں جاندا کتے وی۔ امی دا لگ گئی مٹھ، امی دی وی ڈبے دی، ہیں؟ ہور ایڈا مہنگا دینا تے بھارا ایڈا اے۔ نالے اوہ بیکار ہوندے نیں۔ ہاں۔ امی، میں نا ہن چھلیاں وی، ہائے ہوئے گرم بڑیاں چھلیاں لیاندیاں اوسے بھائی۔ آبو چھلی، اوہ آبو کی ہوندی امی؟ نرم جیہی کوئی۔ آبو کیہنوں کہندے؟ اوہ اللہ، تسی آپ دیکھ کے۔ دانے کچیرے کچیرے ہوندے نیں۔ اچھا، اچھا۔ ایہہ تے پکی ہوئی اے۔ تے امی نوں دکھا نا، جیہڑی امی نوں صحیح لگے لے لوے گی۔ تہانوں پتہ تاں۔ جیہڑی ماں تہانوں صحیح اے، اوہ تہانوں لگے، اوہ لے لو۔ واہ۔ گرما گرم چھلیاں دی پارٹی چلن ڈئی آ، مزیدار، مزہ آیا جی گرم گرم کھان۔ اگے منگوانی اے نا تے ٹھنڈی ہوندی اے جیہڑی چھلی تسی لے کے آندے۔ مقدس، ہن پتہ کی گل اے، سر نوں بہت درد چڑھی کھڑی۔ اچھا۔ تے میں چاہ بنا لے، ہیں؟ عمران۔ اے لکھ۔ آ میرا موبائل اے۔ اچھا۔ اینوں سم پوا دے کہ اینوں میں بنھنی پئی آں، میں اینوں پھیتی پھیتی کر چھڈنا۔ کی کر چھڈنا؟ بنھ چھڈنا، پھیتی پھیتی کر۔ پھیتی پھیتی کر چھڈنا؟ ہاں۔ آ چھلی تاں پہلے کھا لواں۔ چھلی تاں چھڈ کھا۔ مینوں بنا دے، میں بڑی گھابری بنی آں، میں فون کرنا پچھاں۔ پچھاں کیہنوں کرنا؟ ابے نوں؟ ہاں، بنے نوں، بھین نوں، ساریاں نوں۔ بھین تاں تیری ماں فوت ہو گئی ہن۔ بنے ہی، بنیاں۔ اچھا۔ پہلے اینوں چارج تاں کر، چارج ہویا اے؟ ویکھ لے توں، مینوں نہیں پتہ۔ مقدس، اینوں چارجنگ تے لا کے ویکھ۔ ہاں۔ اچھا، سم تہانوں لیا دینا۔ پھیتی پھیتی نہ کرو۔ چل، میں امی دی سم لئی آواں، تے توں اس طرح کر، چاہ بنا لے میرے آن تک۔ رستے چاہ کھائیے، ہیں؟ بھکھ لگی کھڑی۔ ہاں۔ تے صابن وی آ لے آ تے صابن وی کھا لے۔ صابن وی کھا لے تے ریل وی لئی آ۔ ریل نہ مشین آ گئی سا۔ مشین، مڑ مشین منگانی فیر؟ ہاں۔ قمیض سینی اے۔ ایہہ قمیض کدوں مکمل ہوئے گی؟ اک قمیض نوں صرف پتہ گھیرے دے اوپر پوری ریل لا لئی اے، اینی کو ریل لا لئی پئی اے تے کہندے ہور لے کے آؤ۔ نہیں، اوویں پئی اے، کتھوں لائی؟ اجے کہندے ہور ریل لے کے آؤ۔ ریل لائی اے، تساں لائی اے۔ اس تاں نہیں لائی۔ لے ہن میں تے تیرا فضا سڑا بگل نہیں تیرا سیتا ہوتا، ایڈا جیہڑا۔ بگل سیتا۔ ہاں، ٹھیک اے، کمبل جیہا۔ الحمدللہ جی، امی جان دی سم لے لئی۔ دفتر آیا سی میں، اور بالکل ایہہ نیوز نمبر لیا ہیگا۔ اگلا نمبر جی اوہ نہیں ملیا، اوہ اوہناں نے بند کر دتی۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ ایدھر سلام۔ سجا۔ سجا ہتھ، میں وی سجا ہی لے رہیا۔ سم امی تہاڈی کوئی نہیں دتی۔ اوہناں ایہہ گل کیتی اے بھئی ماں نوں لے کے آ، فیر تینوں سم دینی۔ اوکے۔ اوہ آہندے ہن تیری ماں نال ہوئے گی تے سم ملے گی۔ سچی؟ ہاں۔ چلو، دھمی وگ چلساں۔ دھمی وگ چلساں؟ ہاں۔ مقدس، امی روٹی کھانی؟ لے، ہور۔ روٹی کھانی تسی؟ ہور۔ تہاڈے واسطے اک روٹی لے کے آیا مدری میں۔ چلو ٹھیک۔ او جی مینوں لگی سی بھکھ، تے میں اودھروں آؤندا ہویا میں کہیا روٹی جیہڑی نال ہی لے جاواں، کیونکہ پکاندیاں ٹائم لگ جانی تے بھکھ بہت زیادہ لگی سی۔ مقدس، جی۔ تیری اک روٹی، اک امی دی تے دو میریاں۔ امی آ جاؤ، آ جاؤ، روٹی ٹھنڈی ہو جانی، بعد چ کر لے۔ کی کردے پئے او؟ اچھا، لے آ جاؤ فیر، روٹی کھا لو، ٹھنڈی ہو جانی اے فیر۔ تندور دی روٹی تہانوں پتہ تاں ہیگا۔ لے جی، آہ میں کول لئے سی پکوڑے 50 کو روپے دے۔ الحمدللہ جی، روٹی کھا لئی اے۔ روٹی دے وچ پکوڑے سی، چائے سی، تے مقدس نال پتیسے نال تے چاہ دے نال رلا کے اکٹھی روٹی کھادی، کھائی، ایداں ہی اے نا؟ پتیسے تے چاہ نال کھائی روٹی؟ ہاں جی۔ ساڈا گلی چ پتیسے والا آیا تے روٹی چھوڑ کے دوڑ کے پتیسا لینا، پتیسا لینا۔ پتیسا میرا فیورٹ اے۔ مقدس، ایدھر ویکھ، امی دی سم میں لے آیا، ٹھیک اے نا؟ تے امی دا کرنا شغل، امی دا موبائل میں لایا کچن وچ۔ آ جا، اوہنوں ویکھیے بھئی اوہ چارج ہو کے تے امی نوں سم پا کے کال مامے نال ملا کے تے فیر دینے آں۔ امی حیران ہو جائے گی، خوش ہو جائے گی۔ چل آ، ایدھر لگا، ایدھر، ایدھر آؤ۔ آ لایا جی، امی دا بلیک بیری آئی فون لگیا اے۔ چارج ویکھ ہویا، بٹن دبا۔ ہو گیا۔ ہو گیا، ہو گیا، ہو گیا۔ آ گئی آواز۔ 5 مہینے بعد جا کے دی وچارے دی آواز کھلی۔ آپ۔ پھڑ امی دی سم۔ کھول دے۔ وچارا مٹی نال بھریا پیا۔ بیٹری نہ کر، بیٹری کڈھ وچوں۔ اوہ سم کڈھ دے وچوں۔ سم کڈھ۔ ایہہ انج نہیں کرنی اے، پوری کرنی اے۔ پاگلا، ایتھوں پوری کڈھ۔ پوری کڈھ رہی ہاں۔ ہاں، ایتھوں۔ اچھا، فیر؟ انج، ہاں۔ ایہنوں سیٹ کرنا۔ آ بس سم پا دتی، بیٹری پا کے آن کر۔ اتے ربڑ وی چڑھا لا نا، ہلے نہ بیٹری۔ چلو جی، ماشاءاللہ۔ ایہہ ہے۔ Hello, hello. Imran ہے؟ عمران ہے؟ اوئے ہوئے۔ عمران ہے؟ ہیلو، میں تاں بولدی پئی آں۔ ہیں؟ کہندے کون؟ میں، ہیلو، میں تیری ماسی آں۔ ہیلو، لے، ایہہ تاں کوئی رولا ہے۔ ہیلو۔ وعلیکم السلام۔ شکر ہے۔ ہاں؟ سم۔ ہاں جی امی۔ سم۔ سم کتھے؟ تہانوں دسیا کوئی نہیں ملی سم، انہاں نہیں دتی۔ بند ہے، ایہہ اپنے آپ ہی فون کردا موبائل وچ، کہندے کہ سم ایہہ سم موبائل دا لے کے گیا ڈاکٹر کول، مکینک کول۔ اوہنے آکھیا بھئی اس موبائل تے تہاڈا 5000 لگسی تے آپے فون کر دتا کرسی ایہہ۔ ایہہ ہن نمبر ملایا تے آپے فون ہون لگ گیا۔ ٹھیک ہو گیا۔ اوہ کہندے سم پان نہیں دتی۔ ہن راضی ہو؟ مڑ اوتھے گئی اس کدے تے مڑ۔ اوتھے وی چل پیا کرسی، ہر پاسے چل پیا کرسی۔ اے نمبر تے۔ ہاں۔ شکر اللہ دا، موبائل میرا چل پیا ہے۔ چک، چک۔ ہیلو۔ ماں، اوہ بند کر گیا فون ہن، فیر تسی کن نوں لا لیا۔ ہیلو۔ شکر اللہ دا، چل پیا ہے۔ لو، چلو جی۔ خوش ہو گئے امی ہن؟ خوش۔ کتنے خوش ہو؟ اذاناں وی ہو رہی ہیں۔ ہن تسی خوش ہو؟ میں نماز پڑھاں جا۔ اللہ تینوں گھنا دے، اللہ کامیاب کرے، آمین۔ اللہ تیرے۔